अरे श्रीमती नैनो कहने लगा, आप करना तो मैं प्यार ले मेरी जगह ले ले अपनी जगह दे दे आजा तो मैं बटा तेरा मार लिए। अगो मदीने ने आखिया चुप हो जा, कि छड़ में ऐसे पहाड़ देवा, तू ते अरश ने मिले खुदाई सारी, कमली वाले ते रोजे तू बार देवा, सुभान अल्लाह। कमली वाले ते रोजे तू बार देवा, मिलके पढ़े सल्लल्लाहु अलैहि वसल्लम या रसूल अल्लाह वसलम अलैक या हबीब अल्लाह। माशाल्लाह बहुत ही मशहूर उम्रुल कलाम आके कामत के माशाल्लाह दो चार मिसेज के और दो चार मिसेज हजूर के हम के और दो हजूर के बाद के जाए जब हम लोग तो आए कल पाक के बोलो सुनवाए। आक मेरा सोना ते सोने सोने ने, आक मेरा सोना ते सोने सोने ने, हलीमा दा प्यारा ते आमिना दा चैन, आक मेरा सोना ते सोने सोने ने, हलीमा दा प्यारा ते आमिना दा चैन, आमिना दा प्यारा हलीमा दा चैन, आक मेरा सोना ते सोने सोने ने, हलीमा दा प्यारा ते आमिना दा चैन, आमिना दा प्यारा हलीमा दा चैन, जिंदा जग परवान है, जिंदा जग परवान है, ओ बाबा اس نو میرے رب نے رد نہیں کرنا جس وقت گھر کے اندر پہنچیا اور باتا باتا جی عرض کیتی اب جنہ تو تختا اب دا ملک مہا دے کہ آپ نے فرمایا جنت مہا دے کرنا یہ نہیں فرمایا نمازی ہے قرآن دی کاریہ ہے جی بیت اللہ دی اندر جا کے حج کی چاہش چاہے ایمان نہیں لیا گا پھر بھی اس کی خدمت کر رب جنت عطا کرے گا جس وقت پہنچیا تھے ماں پڑھ گئے لا الہ الا اللہ محمد رسول اللہ بڑی دولت کیڑی ہے ایمان میرے رب نے تو عطا فرما چھڈیا سمجھائی نا جی اے اسی دیکھو کہ مہینے نہ غسل کریے جی جتنا عرصہ گزر جاوے ساڈے جسم وچوں بدبو نہیں آتی اور جو کافر نے انہاں دی بدبو جاندی نہیں ہے کلمہ پاک دی سبحان اللہ یہ کلمہ پاک دی برکت ہے خدا جانے کلمہ والے نبی دا کی مقام وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ اسی صورت کے اندر کیا فرمایا محبوب سوالی کرے دروازے پہ آیا یہ خالی نہ جاوے نبی پاک رحمت و عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ تشریف فرما رہے آپ تشریف فرما رہے جمعۃ المبارک کا دن ہے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ خطبہ ارشاد فرما رہے ہیں صحابی رسول اٹھ کے کھڑا ہو گیا التجا کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قحط سالی ہے فصلاں تباہ ہو گئیاں حلق خشک ہو گئے مال مرن کے قریب چلے گئے یا رسول اللہ بارش چاہیے نبی پاک رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے نگاہ آسمان دی طرف نگاہ اٹھائی آسمان سمجھ گیا مصطفیٰ کریم نے حکم فرما دیتا صحابی مسجد کے اندر آئے
بارش شروع ہو گئی جی مسجد تو باہر پھر بارش ہے اگر گھر بچے بارش ہے جمعۃ المبارک گزریا ہفتے کا دن چلا گیا اتوار سوموار منگل بدھ جمعہ رات گزر گئی پھر جمعۃ المبارک حاضر ہو گیا عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مہربانی فرماؤ کہ ہر کھیت کے اندر پانی ہے مکانہ دے اندر پانی جس پاسے جانے ہیں آقا رستے بند ہو گئے حضور نے مبارک انگلی اٹھائی ادھا بدل ایک طرف تھے ادھا دوسری سبحان اللہ میرے محبوب خالی نہ بھیجی نبی پاک رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم محمد نعمت اللہ میں رب دی نعمت میرے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کیا صحابی نے مصطفیٰ دی توقیر دا پتہ نہ چلیا عرض کیتی یا رسول اللہ جنت چاہیے میرے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا کہ اور مانگ ہاں جی اور مانگ دو لفظاں دے اندر خدا دی خدائی مانگ دو لفظاں دے اندر خدا دی خدائی مانگ اس نے عرض کی تھی آقا پاس بڑے تو بڑا سخی ہو بڑے تو بڑا سخی ہو بے اس نے دروازے پہ بیکاری ایک دفعہ جا دے اس نے خیرات دے گا دوبارہ جا دے پھر دے گا آخر تنگ آ کے دروازہ بند کر دے گا کیسے کریم رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم کیسے مہربان نبی کہ صحابی نے عرض کی تھی آقا پس مصطفیٰ کریم فرمایا کہ ہور سوال پیدا ہوتا کہ اگر عرب کا بادشاہ اپنے غلام نو خوش ہو کے خدمت گزار بن جائے اس نو حکم فرما دے منگ عجم والے دی کوئی چیز منگ لبے اور عرب والا اس کو منگے وہ انکار کرتے بھی شرم ساری ہوئے گی اگر عجم والا اپنے غلام تے خوش ہو جائے اور فرما دے منگ وہ منگ لبے عرب والے دی کوئی چیز شاہ انکار کرتے بھی شرم سار ہو جائے گا کوئی آسمان دی چیز نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ کوئی آسمان کی چیز مانگ لائے اس صحابی نے نہ سورج تک رسائی مانگی نہ تاریاں تک نہ جناب چند تک عرض کی تھی یا رسول اللہ ستویں آسمان تو اوپر جو جنت ہے اور جس جنت کے اندر آپ تشریف فرما ہو گے وہ جنت وچ میں رہنا ہے کریم نے پیارے نبی نے فرمایا کہ اور مانگ کی جانا آقا بس بس میرا دامن پھڑ گیا باقی گنجائش کوئی نہیں جنت بھی مل جائے ہاں جی اور جنت دے میرے حضور نہ کرن والے نہیں رجتے نہیں رجنے نے ہے ایمان ساڈا روز محشر پردے آقا مسکیناں دے کجنے نے تے عرش فرش محلے بازار گلیاں جشن آمد رسول تے سجنے نے جگ ٹیک ہے سجنی آباد دنیا نعرے میرے حضور دے بجنے سبحان اللہ نعرے میرے حضور دے بجنے تے غفلت وچ نہ عمر گزار ایویں آوندی پئی اے قبر دی رات اتوں تے پڑھیا کر درود حضور اتے حکم کیتا اے رب دی ذات اتوں سے اج ویلے ویلے دی قدر کر لے او صدقے ہو جا حضور دی آل دامن نبی دی آل دا چھڈ دردی کیویں لگے گا پل سرات اتوں
sallallahu alayka ya ya rasul allah wa sallam alayka ya habib allah jagte hoye noor jale aa gaye sone kamli wale jagte hoye noor jale aa gaye sone kamli wale takht kaane te ishq sare tan mera बुझा पानी दिल सुष्क का दारू केड़ा हमेशा उठ कुछ भी नहीं सुझदा जिथे इश्क ने लाया या सर की समझ नहीं पे आती या सुबह माशाल्लाह जी कारी साहब मेरे नाल ने हुण तुसी सुभान अल्लाह भी आखो तां भी इजाजत है चुप कर बोलता हो जाए अपना जो नाल बैठा चुप अच्छा माशाल्लाह बड़ी प्यारी गल तवज्जो अल्लाह अकबर कल का को हिंदुओं ने धमकी दी वो आके जरा मरसन सा भाव ने सुन सुने सो जरा कल का दा विसाल हो गए कल का बादशाह कल का प्रसाद हिंदू शायर जरा मरे है हिंदुओं ने भाव लिए सटन की कोशिश की थी भा ने जलाया नहीं भा ने साड़िया नहीं दोबारा भा बाल के दूजी जगह से वक सकया वतनी भा ने साड़िया नहीं त्रीजी जगह से चार ले सकया भा बाली भा ने साड़िया नहीं आखिरकार अल्लाह अपने सरकार को सड़िया अपने गुरु को सड़िया अज वजह क्या है काल का हिंदू है एक भारी साड़िया क्यों ने जो आके एक सवाल उठा देते ने मैनू सवाल करने एक सवाल थोड़े कोलो करे सा एक सवाल मरण वाले कोलो करे सा उला के असा का जवाब ले सो मरण वाला जवाब न ले से उस बादशाह ने या जरा सरदार है उसने आके चलो तुसा जवाब लिखा है मरण वाले का चेहरा चा लिखा है जन करीब है हिंदुआ का सरदार है वो आके पहला सवाल थोड़े को जवाब लो कल का प्रसाद हिंदू शायर दसो जिंदगी दे करेगा क्या जिंदगी करेगा क्या हिंदुआ ने गवाही दी थी वो आके जेहरा कसीदा लिखवा मनावे हा ये कसीदा उन्हों का बादशाह वादा नहीं लिखदा कसीदा मुसलमान दे नबी दा लिखदा कसीदा मुसलमान दे नबी दा लिखदा हा उन्हों के ये दसा तू तो सवाल उस मरण वाले को ले हिंदुआ ने आखे बोलेदा नहीं वो आके चेहरे से कपड़ा हटावो नहीं तो चेहरा पढ़ के दसा छुड़ी सा काश नहीं दी क्यों नहीं जरा चेहरे से कपड़ा हटाया सरदार कुलु दी चीख निकली मेरे के आ गए आ समझ नहीं आ गई कुछ को शरे दे वजे हो मेरा चेहरा भी अंदर सेंद है सादा हो के नहीं मरिया एक मुसलमान दे नबी दे हो के मरिया जुमला अलवाया आपने फरमाया जरा 1974 दे विच ना मिर्ज़ाइयां को काफ़िर लिखा गया ते मिर्ज़ाई 1 करोड़ रुपया चाह के मौलाना शाह नूरानी दे सामने
صرف ساکو کافر لکھوا بیا جو کچھ لکھوانے لکھوا مولانا نورانی جڑا کرائے دے مقام تے رہندا توجہ ہے کرائے دے مقام تے کرائے دے اتنا بڑا عہدہ آخر مرتے دم تک مولانا نورانی کرائے دے مقام تے سبحان اللہ کہہ تے کرائے دے جو ہے 1974 دے وچ 1 کروڑ روپیہ مرزائیاں نے سامنے رکھے انہاں کے سونا اے پیسے ہی نہیں آپ مسکرا پھر فرمائیں تسا لیٹ ہو گئے او سادا سودا پہ سبحان اللہ کہ سونا یہ دساؤ کیڑا بندہ جے خرید گیا تے آپ کو پیسے دے کے آپ نے مسکرا کے فرمایا کسی کمپنی نے نہیں خریدا کسی قوم تے قبیلے نے نہیں خریدا اے مدینے والے نے خریدا سبحان اللہ میں اس واسطے جملہ عرض کیتا ہے اگے پیچھے جو کرو گے جدا محفل چایا کرو اس ٹائم تا تھا نبی دے ہو کے سبحان اللہ اچھا کے سبحان اللہ کا سبحان اللہ اللہ اکبر حضرات توجہ میلاد دی ہم بھائی برکت عرض کرنا چاہنا توجہ فرماؤ میرے امام جلال الدین سیوطی رحمۃ اللہ آپ نے یہ جملہ لکھا ہے ایک جوان ہر لو پنجو دا سنا نہیں چاہندا چاہندے او جوان امام جلال الدین سیوطی جے کو جاگ دے ہوئے 72 مرتبہ حضور دی زیارت دی جاگ دے ہوئے بیداری دی حالت دے وچ میرے نبی دی زیارت ہوئی ہے آپ جوان کیا لکھ دین آپ دی عادت مبارکہ جڑا قبرستان کولو گزرے نہ کچھ نہ کچھ پڑھ کے ملک فرماوے نہ ایک رواج قبرستان کولو گزرے کچھ پڑھ کے ملک فرمایا دل وچ خیال آیا ہے اج قبرستان والیاں کو دیکھا انہاں دے نال کیا ہوندا پیا کیا ہوگا پیا توجہ ہے کیا ہوگا پیا دیکھن تا صحیح انہیں نگاہ چاہیے اکھاں بند فرمائیں نگاہ قبراں دے اندر لگی گئی ہے ایک قبر کو لکھے نے قبر روشنی دوسری قبر کو لکھے نے قبر روشنی جڑا تریجی قبر کو لکھے نے قبر روشنی سارا قبرستان منور ایک قبر جڑی سب کو زیادہ نور خلا نور آپ اس قبر تے گئے اس مرن والے کو آپ نے سوال کیتا ہے فرمایا اے نسا وہ سارا قبرستان منور کیوں ہے اب اس بابے نے جواب دیتا ہے وہ کہ سارے عاشق رسول سنتے پر یہ سارے عاشق رسول سنتے پر آپ نے فرمایا چلو اے عاشق رسول انہاں دی وجہ کیا ہے وہ کہ او لوگ انہاں دی قبراں اس واسطے روشن ہیں انہاں دی قبراں دے وچ حضور خود آئے آپ نے فرمایا تیری قبر زیادہ منور کیوں ہے اس بابے نے جواب دیتا ہے وہ کہ اے خوش نصیب ہیں جنہاں دی قبر دے وچ حضور خود آئے ہیں میں او خوش بخت انسان ہاں جدی قبر دے وچ حضور خود آئے بھی ہیں آ کے وقت میرے محمد مسکرائے بھی ہیں آئے بھی ہیں آ کے ول مسکرائے بھی ہیں میں پوچھنا کہ بابا مسکرائے کیوں ہیں سن جواب بابے دا بابا جواب دے دے آج کیوں کہ اس نے اشتیاق کے سوال کیتا ہے آج اے نہ کلو پوچھنے مان رب کا نہ جا چپ ہامی دوجا سوال کیتا ما دین کا نہ جا چپ ہامی جنا تریجا سوال کیتا ہے ما کنت تقول فی حق حاضر رجل میرا سونا بول پائے فرمایا اے ہو پہے جڑا میں نبی دا دنیا چ میلاد منے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیر نعرہ حیدری محفل میلاد مصطفی یا نبی یا نبی مجھے ہے ایک بڑی برکت عرض کرنا چاہ یہ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے یہ جملہ لکھا ہے اے کیونکہ گال لمبی ہوئے سی تو میں اے آخری واقعہ بیان کرنا چاہنا ہے پری حد چاہ کے سبحان اللہ اے بڑا مزیدار ہے اللہ اکبر امام جلال الدین سیوطی نے لکھے ہیں آپ نے فرمایا ہے کہ سونے دی محفل پہ ہو دی جی میں آج بھائی اقبال یا انہوں نے بھائیاں نے یہ سونے دی محفل سجائی توجہ ہے جی میں محفل سجائی ہے نا یہ میں محفل پہ ہو دی تے گلی دے وچ ایک بابا سر تے چھابڑی چاہی وجہ تے سبزی دا ہوکا لائی وجہ سبحان اللہ
آدھا دے سب جے کاؤ انتظامیہ دا بندہ دے آکے بابا جی آکے جی حکم کرو بابا جی سب جے دا ہو کا اگلی گلی چلاواہی تا سونے دا ملاد پیا سبحان اللہ اس گھر دے گلی دے سونے دا ملاد پیا ہو دے اگلی گلی دے چون کے سب جے دا ہو کا لواہی بابا جی مسکرا پے مسکرا کے بابے نے فرمایا بچو جس نبی دا تسا کلمہ پڑھیا ہے اسے نبی دا میں کلمہ مجھو اسے نبی دا میں کلمہ پڑھیا ہے اللہ اکبر بیٹا میں سب جی دا ہو کا کیا رہتا یہ چھابڑی پئی ہے پہلے نبی دا ملاد سن بابے نے چھبڑی رکھ چھوڑیے چھابڑی رکھ چھوڑیے سبزی پئی ہوتے کپڑا پا چھوڑے نبی دے ملاد وچ آمن لگے دل خیال پاکیزہ میں پھر وضو سبحان اللہ بابے نے وضو کیا ہے وضو کر کے درود پڑھدا آندے سونے دی ملاد دے وچ آندا پیا دل سچی جان ہے خدا نال ملاد دی میں قدر ختم ہووے اجا تک سبزی وی کی کوئی نہیں یہاں دل کرنا نے بیٹیاں دے چھوڑی ہیں اس نال مالک نے غربت دے چھوڑی ہے کہا تو ایک ترائے بیٹیاں ہیں شام کو اگر سبزی نہ بھی کی بیٹے واسطے کیا دھن کرے سا انہوں کو کیا کھڑے سا یہ سامنے آ کے بیٹھے خطیب نبی دا ملاد سنیندا بیٹھے بابا سوندا بھی بیٹھے دماغ دے وچ بچیاں واسطے سچے سبحان اللہ سچے دا بھی بیٹھے یا سچے دا بیٹھے شام کو بچیاں کو کیا کھڑے سا رب دل وچ خیال آئے جے سچے دا بیٹھے اج تا بچیاں چھوٹے آئے گا جب جوان ہوئے سن انہاں دے ہاتھ پیلے کی نے کرے سا غربت ہے غریب دے درشتہ بھی کوئی نہیں بھیندا یا سچے دا بیٹھے میرے امام جلال الدین شیوطی فرمائے وضو بھی کر کے آیا بیٹھے سونے دی محفل وچ بھی آیا بیٹھے نبی دا ملاد بھی سنتا بیٹھے زیارت آدھے سونا آئے سونے دی کیفیت کیا ہے رب پال نبی دی آدھے جنہ بچیاں دے بارے میں سوچیں دا بیٹا ترائے بیٹیاں ہمیں دیا ہم چھوٹیاں حالت اے ہے سرکار مدینے والے محفل چاہیں میں دیا چھوٹیاں بچیاں دے ترائیاں دے ہاتھ سونے دے ہاتھ چھتے امام جلال الدین سیوطی فرمائے نے میری او جوان بابا دے میری بیٹیاں دا ہاتھ ملے محمد دے ہاتھ دے وچ سرکار سے دے ہاتھ پھیرے دے آن پیار کریں دے آن میرے لجپال ندی ایویں قائم سامنے آ کے حضور جب آج میں اٹھے سرکار کو میں قدموں تے بھان لگا میرے کریم نے پکڑ کے سینے نال لائے فرمایا میرا غلام میرے ملاد دی محفل دے وچ آیا بیٹھا ہے تو ان دی برکت کوئی نہ جاندا جو کچھ رب کو منگدا ویسے رب اج وہ مجھے عطا کریندا ہے سبحان اللہ میں نبی دے ملاد چایا بیٹھا ہے اج جڑی تمنا کرے سی رب قبول کرے سی لیکن میں نبی سب کچھ جاندا ملاد نہیں سنگا بیٹھے نال دھیاں دا فکر بھی کریندا بیٹھے بیٹیاں دا فکر بھی کریندا بیٹھے میرے سونے نبی نے فرمایا میرا غلام انہاں بچیاں دا فکر کرن دی لوڑ کوئی نہیں میں مدینے کی چل کے آیا تے کل ساون دی خاطر کل وی انہاں بچیاں دا وارث میں محمد حامی اج وی انہاں بچیاں دا وارث میں محمد سبحان اللہ کوئی بندہ حضور دی ولادت تو پہلے بیٹی کو بیٹی سڈ کے راضی جن دے گھر دے وچ آویا او آکھیا لعنت آ گئی اے تے میرے نبی کو دعا دیو سرکار نے آ کے اعلان کیتا اے لوگو
بیٹی جنن آوے کوئی لعنت نہ سدا کرو اے رب دی رحمت بن کے سبحان اللہ مسجد نبی اندر صفا بچیا ہوئی صحابہ کرام کا ہجوم لگا ہوا اندر قدم رکھن کی جگہ کوئی نہیں بہر صفا والی چٹیل میدان تے ریت توجہ سبحان اللہ مٹی تے ریت حضور دے ایک صحابی جندا جریر بن عبد اللہ اتنے سونے ہن حضرت امیر المومنین عمر پاک ججن بھی دیکھیں ہاں فرمانے نا کہ جریر بن عبداللہ نہیں اے وقت دا یوسف ہی سبحان اللہ اتنے سونے اتنے سونے صحابہ مسجد اندر تشریف فرمائیں بہر صفا کوئی وچیاں ہویاں جریر بن عبداللہ چلن آئیں ایویں بہر خلق اندر نگاہ دوڑائیں جگہ نظر نہیں آئی بہن دی جگہ نظر نہیں آئی بہر بہن دا ارادہ کیتا ہے میرے نبی دا کیونکہ رخ مبارک ہی رہی ہاں حضور نے قبر غلام صفا کہنی وچیاں ہویاں تلے مٹی تے باندھا پے میرے کریم دے غلاماں دے نال پیار دیکھو حضور نے مزمل والی چادر چاہیے صدیق اکبر کو عطا فرمائیے میرے کریم نے فرمایا صدیق جلدی رانا میرا غلام تلے پیا باندھا ہے تلے باندھ کے بعد چادر پہلے میں نبی دی پہلے میں نبی دی چادر پہلے بچھا چھوڑ میرے غلام کو تلے نہ مار لے چادر دیتے بلا صدیق اکبر جلن گئے ون کے چادر بچھاواں لگے جریر بن عبداللہ نے عرض کی صدیق کیا فکریں دیو اکھے نبی سونے دا آرڈر حکمے چادر چھا چھا انہوں نے چادر پکڑیے یہ چاد کے سینے دے نال لائیے چم کے کھڑے نال لا کے سر پہ رکھ کے عرض کیتی لج پالا دنیا کوئی نہیں میرے نبی دی واحد ذات ہے جڑا امتی دے نال حضور دے سبحان اللہ کافی وقت ہو گیا قاری محمد یامین صاحب نے شعر شریف تو پڑھ سن مصطفی محمد صلی اللہ علیہ وسلم حبیب اللہ مل کے پڑھیے صلی اللہ علیہ وسلم
رسول اللہ پڑھیے وسلم علیک یا حبیب اللہ. ملا شریف کی محفل جنہ جڑا بندہ ملاد منائی بیٹھے وہ بندہ ہاتھ چا کے سبحان اللہ سبحان اللہ. اساں ملاد منایا سونے عرش پریتے تھیاں ہن خوشیاں ہن ساری زمین تے ہورا سے بسمل کی طرح لوٹ رہا ہو سینے پہ تسلی کو تیرا ہاتھ بھرا ہو کر وقت ازل در تیری چوکٹ پہ دھرا ہو
کتنی ہوں قضا ایک ہی سجدے میں ادا ہوں سنہری جالیاں ہوں آپ ہوں اور مجھ سیاسی ہو ملے سینے سے سینہ جان جانا یا رسول اللہ مجھے ہر یال گنبد کے تلے قدموں میں موت آئے سلامت لے کے جاؤں دینوں ایمان یا رسول اللہ یا کا آپ کا در ہو میرا سر سامنے ہو روزہ انور میرے غوث کا صدقہ کرم کر چشم و دل کر دو نور یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ سلام عاجزانہ ہو قبول دست بستہ ہے کھڑے آقا حاضر غلام پیش کرتے ہیں غلامانہ سلام السلام علیکم دعا کراؤ جی اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله سيدنا مولانا محمد وعلى آله وسلم سيدنا مولانا رب جعلني من أهل الصلاة ربنا اغفر لي ولوالدي ربنا ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب النار وقنا عذاب النار مولاي كائنات جو تیرا تیرے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر اس کے اندر جو کمی رہ گئی پورا فرما کے بارگاہ ربی کریم قبول و منظور فرما کے اللہ اللہ جو لنگر کا اہتمام کیتا حاضری مجلس دی حاضری تمام نو قبول و منظور فرما کے حاضری مجلس دی صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے اللہ اس گھر سے اندر خیر و برکت عطا فرما آمین اس محفل سے اندر کے اوپر چھان حال میں پریشانی دوش فرما جو بیمار نے شفا عطا فرما اقبال صاحب کے عزیز جو بیماری دی حالت کے اندر نے مولا کائنات صحت کاملہ والدہ عطا فرما اللہ اس گھر میں آنے والی مصیبت کو نجات عطا فرما حاضرین مجلس دی مولا کائنات تو مہربانی فرما جو تیری حاجات میں انہوں نے پورا فرما قرآنی دولت نال مالا مال فرما اللہ ایمان جیسے دولت عطا فرما پیارے محبوب دی ولادت دا وسیلہ مولا کائنات اس محفل کے اندر جس دی اولاد بے فرمان ہے فرما برداری عطا فرما جو رزق کو تنگ ہے فراقی عطا فرما جو قرض دار ہے قرضے کو نجات عطا فرما مولا کائنات ایمانی دولت نال مالا مال فرما شیطان دے شر کو محفوظ فرما مولا کائنات شیطان دے شر کو محفوظ فرما الا بذکر اللہ کے تطمئن القلوب والی زندگی عطا فرما آمین حاضرین مجلس میں آخری وقت کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد رسول اللہ جیسی دولت نصیب فرما آمین صلی اللہ تعالی علی حبیب خلقہ محمد وعلى آلہ وصحابہ اجمعین ارے دیلا آیا ودا جی وہ نہیں نظر آندا کل میں ریٹا ہے ودا جی ہاں چاند بس ہو لے نا کیا ہو جائے
यार तू जे घर ले जाने तो ओ रब कर यार घर ले जाने ओ रबता कर इतने रज के कहा मैं जिम्मेवार हूं।